آواز آندی من دکن باب، کون دروازے دے دستک نے من والا، کون کنڈی کھٹکاون والا، پر جوان مل دے آنا سیل، میں سوالی آیا کھنا، میں منگتا آیا کھنا، جناب ابو تراب دروازے دے آئے، حیدر کرار دروازے دے آئے، فرمایا وہ جوانا حال سنا کیا منگ دے، انہیں منگن دو پہلے آکھا علی میں سنے تو بڑا سخی ہے، مدینے والا نے تیری سخاوت دی تعریف کی ہے، میں کو دروازہ دی مدینے والا نے لکھا ہے، میں تیرے کو خیرات منگن کیتے آیا، وعدہ کر جڑی خیرات منگا دے سے یا کہنا دے سے، خیرات جو منگا دے سے یا کہنا دے سے، علی پاک نے فرمایا منگ میں دے ساں، ول سوالیاں دے علی سوچ گھل میں عام خیرات نہیں منگڑی، جی میں دروازہ آلہ ہے میں خیرات بھی آلہ منگڑی ہے، علی پاک نے فرمایا منگ میں دے ساں، او یارا ترجے مرتبہ سوالی نے ول سوال کیتے، فرمایا علی وعدہ کر میں خیرات منگدا دے سکیں دا وعدہ کر نہ دے سکیں تا وعدہ نہ کر، نگاہ ولایت نال نگاہ ولایت دے نال علی المرتضی نے صداگر منگتے دے چہرے دے دے کے فرمایا او میرے دروازے دے آمن والا منگ اللہ رسول دی محبت نہ جگر میں علی کو جوڑی پتر دی حسن و حسین منگیو نہیں دے میں یار کہنا کرے سا میں انکار نہ کرے سا منگ، ان سوالی نے آکھیا اللہ دی محبت وجہ حسن منگدا، علی نبی دی محبت دنر حسین منگدا، وعدہ کیتے علی دے چا، علی فرمائے کھاڑ میں کی دیا نا خیرات اللہ دے نا دی، علی پاک گھر دنر گن خاتون جنت نے فرمائے میں علی خیر دے چہرے دے جلالے، فرمائے اے خاتون جنت سدے دروازے دے آج اہجیاں منگتا اہجیاں فقیر آیا کھانے، جیسا دے پاک نبی دے دروازے دے تو بھی ایو جیا خیرات منگن والا نہیں آیا، فرمایا کہیں خیرات منگ دے، فرمایا اللہ دی محبت اندر حسن پاک منگ دے، نبی دی محبت اندر حسین منگ دے، اگو بھی دا نبی دی صاحب آئی، فرمایا علی جلدی کر دیر نلا پتر پلے رب دی رحمت نہ رسونے، مطلب رب دی رحمت نہ رسونے، مسلمانوں سنو شہزادہ دی تیاری تھائیے، خاتون جنت نے تیاری کرا کے پوتران دی جوڑی علی پاک دے ہاتھ جنہ دیتی ہے، علی پاک ہن کے دروازے دیں، پر میں نے ایک انوہ منگل والا ایک اللہ دی محبت وچ دینا پیائی، پیا سونے پاک نبی دی محبت دینا دینا پیا، جڑے ویلے سودہ کر گھن کے پران لگے، علی پاک فرمائے میں نے بچے مجھے نہ تھی رہے میں تک رب دینا دے چھوڑ اگو بھی پوتر بھی عام پوتر نہ ہنو دا جنت سردارن نبوت دے باغ دے پھولن، رسولو جے ویلے علی پاک اندر ہیں، خاتون جنت نے فرمایا علی جی اولاد ہون دیئے ماما دے دل بڑے نازک ہونے، علی ذرا پردے دا دروازے دے پردے دا انتظام کر، میں پردے وچوں دے دیاں میری جوڑی مدینے وچوں کینے پہ گزر دیئے، میں نے پتر کینے مدینے وچوں ٹر دے پین، اور لگو علی پاک نے دروازے دے پردے دا انتظام کیتے، خاتون جنت پردے وچوں پتران کو ٹر دا دیٹھے، واپس آئی اکھاں وچوں آنسو آگئے، دو رکعت نماز نفل نہیں تیے، سر سجدے وجہ کے دعا منگیے، فرمینے اللہ تیرے نام دا منگے نے میں انکار نہیں کیتا، میں تیرے نبی دی دھیاں خاتون جنتا، اللہ میں ماں دعا پہ منگ دیاں جتھے پیر ہونے اتھائیں خیر ہونے، شہزادے چلن مدینے میں چو گزرن، دوپہر ہندہ ٹائم میں جڑا مدینے پاک شہر کو کراس کیتے نا، شہزادے بول پین فرمانے میں صداخرہ حال سنا کتھاں گھنے میں سنسا کو، فرمایا ملک روم ونجنے، کتھاں ونجنے سائیں ملک روم پہنچ لے، فرمایا اے ملک دے روم دے رہن والا سا پیدل ٹورن دے آدھی دا کہنے سے، ساڑے دا پیران دے تلے پتھر چوبن لگن،
ساکو تکلیف محسوس تھی دیئے سوداگر حال سنا چوکھا پند رہ گئے اساں پیدل ٹرن دے آدھی کہنی سے اساں او شہزادے ہیں جنہاں ساکو مدینے پاک دے اندر ٹرن دا شوق تھی لیا صدا نانا مصطفیٰ ساکو مونڈھن دے بلہا کے مدینے بھی سیر کراویا فرمایا جنہاں صدا نانا سجدے دے اندر ہویا اساں مہر نبوت دے سوار تھی ونیا جب تک اساں نہ لہوا صدا نانا سر سجدے وچوں نہ چاویا فرمایا اساں دا او شہزادے آئے فرمایا ساری اماں انگلی کو پکڑ کے سب قرآن بھی سنا دیا تے گھر دن ٹرا میں بھی ہاں انہیں آکھا ٹھیک ہے شہزادے دے ہن میں بھی دا مجبورا مدینے وچوں سفر کرنے تے ملک روم پہنچنے جناب حضرت امام حسن پاک دے حسین پاک نے فرمایا او ملک روم دے رہن والا سدے نال گال کر ذرا جی سناؤ کئی گال پوچھنا چاہندے ہو آکھان لگے فرماون لگے ملک روم پہنچنا چاہنے یا ساکو پیدل ٹراؤنا چاہنے ملک روم پہنچنا چاہنے یا ساکو پیدل ٹراؤنا چاہنے انہیں غور کیتا یار بال ایڈی وڈی گال کملے کو کیا پتہ ہے بال دا نہن دا با کمال ہن دا زہرا دے لال ہن دا نبوت دے پاک دے پھولن الحسن والحسین سید شباب اہل الجنہ دا جنتی نوجوانہ دے سردار ہیں انہیں کہا چلو بال تو تھے دل دا بہلا مان انہیں کہا یارو میں ملک روم پہنچنا چاہنا غور کر امام حسن دے حسین پاک نے فرمایا جے ملک روم پہنچنا چاہنے وال جی نے اساں کھوتے کو میں کرنی پوسی جی فرمائی میں کر پیر نال پیر رلا چا اپنے اکھیں بن کر چا اپنے دوئے ہاتھ ساں پھرام دے ہاتھ دے اندر دے چا صداقہ میں پیر نال پیر لین اکھیں بن کر گی دل حکات حسن پاک دے ہاتھ دے اندر دو چا تو حسین پاک دے ہاتھ دندر شہزادہ پر میں وسودہ کرا گال سن جب تک اساتے کو نہ آنکھوں او توڑی آنکھ نہ پیا کھولے او توڑی قدم نہ پیا چاہویں شہزادہ نے حکم دے مطابق انہیں آنکھ بند کیتے پیر نہ پیر لائے شہزادہ بول پہل او ملک درون درہن والا آنکھ کھول سنیان کر ملک عرب یا ملک روم جڑے ویلے انہیں آنکھ کھولی عرب نہا ملک روم دے شہر دن گیا کھڑا ہا عقل نہیں منے دا کہ کیویں تھی سکتے کہ جھمکن تو پہلے ملک عرب دو ملک روم پہنچ ونجن عقل نہیں منے دا لوگو عقل مننے نہ مننے قرآن منوا دے منوے سو عقل مننے یا نہ مننے قرآن منوا دے منوے سو آؤ انوی سپارہ پڑھ کے دیکھو حضرت سلیمان علیہ السلام اپنے تخت موجود نہیں مجمع موجود ہے تے ملکہ بلقیس ملک سبا دو چلی قریب آ گئی ہے تے حضرت سلیمان علیہ السلام نے فرمائے مارکا ملکہ بلقیس آندھی پہ یہ میں نبی دا کلمہ پان کیتے ان دا تخت پہ محل دے اندر چوکھا مڈا تخت ہے جڑا 80 گز چوڑا ہے 40 گز لمبا ہے 80 گز چوڑا ہے 40 گز لمبا ہے بہت بڑا جابلا تخت ہے کون ہے اندیامن تو پہلے جو تخت آ کے میرے سامنے رکھے مر یار سنو اللہ دے نبی نے جب فرمایا تو سب دے پہلے جن بیٹھا جننا عفریے بول پیا اکھن لگا قال عفریت من الجن انا آتیک به قبل ان تقوم من مقامک جن بول پیا اکھن لگا اللہ دے نبی جڑی جا دے تساں بیٹھے ہو ہی جا کو مسند اٹھی جاؤ ولی ہی جا دے دوبارہ ناسو تخت پہلے آیا پیوسی جناب حضرت سلیمان علیہ السلام نے فرمایا وہ نانا تو کمزور ہے تو ڈھلا ہے دیکھو ایندو ہی پہلے چاہیے ہے قرآن کریم میں چاہے اللہ دا ولی بیٹھا جدنا حضرت آصف ہے بول پیا دے کیا فرمایا قال الذی عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك قرآن دے کے کتاب دے علم رکھن والا اسم اعظم جان والا بیٹھا تھیا ہمیں اللہ دے نبی اے جے تو دے دو اکھیاں اے پپلی نال پپلی لگسی جتا نہ سی تخت پہلے آیا پیو سی اللہ دے نبی فرمایا من چاوا سی آیا پہ یہ دل ہے مانا سمجھا این یار تدائی نہیں کا طرف سیاں آنکھ پپلی نہ پپلی لگ سی جدا نہ تھی سی تخت آیا چاوا سیاں آیا پہ ہوں میں تو آپ کو جج بنے نا ذرا سنو آخری جملہ
کوئی ساتھی ان جملے مکن تو پہلے نہ اٹھی جائے اگر تک اللہ دے قرآن نال محبت ہے دا سنو ذرا غور نال میں تو کو جج بنے نا تساں فیصلہ کرو حضرت سلیمان علیہ السلام دے امتی دی شان زیادہ ہے یا زہرا دے پتراں دی شان زیادہ ہے جے جناب حضرت سلام دا کلمہ پڑھن والا امتی آنکھ جھمکن تو پہلے ملک سبا جو ملکہ بلقیس دا تخت جا کے سلیمان نبی دے قدم دن نہ پیش کر سکتے تو اللہ دی قسم زہرا دا پتر حسن دے حسین بھی آنکھ جھمکن تو پہلے ملک روم تو ملک عرب تو ملک روم پہنچا سکتے آنکھو ولی دی کرامت بولو اس سارے ولیاں کو ولایت ملی ہے تو ہی گھرانے کو ملی ہے شانہ ملے تو ہی گھرانے کو ملے اگلی گل دیکھ اور کر ملک روم پہنچ گئے ہن اگلا گل اس گھین کیوں گیا ملک روم دا ایک بادشاہ جنہ شمشاد عیسائی بادشاہ ان دی ایک دیے اکھاں تو نبی نہیں کنا تو ڈوری زبان تو گونگی ہتھاں میں ٹونڈی پیرا تو لنگڑی کوڑ دی مرد دے مبتلا ہے لاش دی لوت ہے حکیمہ کو سجے سب نے لا علاج کیتا لیکن ایک محمدی حکیم بیٹا صحابی رسول آؤ تھے انہیں آکھا اے بادشاہ تیری بچی لا علاج نہیں اے جڑے حکیم طبیب تیری بچی کو لا علاج کی دیوے اے علاج نہیں جان دے حکمت نہیں جان دے تیری بچی علاج دے قابل ہے کیا لیکن تو کر نہیں سکتا کیوں آکھا لگا 2 معصوم بچے منگوا انہاں کو ذبح کر انہاں دی چھاتی کھول دل کڈ دل کو چیرا دے خون نکل سی دویہ چپوسو تیری بچی خاصی شفا مل رسی اے بظاہر الفاظ لیکن حقیقت بھئی ہے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی جو بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بریاروں سن لو آخر کار نتیجہ کیا نکلیا ان سوداگر نے بادشاہ دو بندہ بھیجا سوداگر کو جنا سوداگر نے بادشاہ دو بندہ بھیجا بنیو وے آکھو حکیمہ کو صدا بچی آگے ذبح کرا دھی دا علاج کروا انہیں آکھے ون بال گھنلا مسلمانوں جڑے ویلے گھن ونجن والا سوداگر جناب حضرت امام حسن امام حسین پاک انہا اللہ کے چلے جڑے ویلے بادشاہ دے قریب گئے بادشاہ تخت تے بیٹھا ہا بادشاہ دی نگاہ جناب حضرت امام حسن دے حسین پاک دے چہرے دے گئی ہے خدا دی قسم بادشاہ دی دھاڑ نکل گئی ہے بادشاہ دی چیخ نکل گئی ہے اتنا تیزی نال اٹھے موڑے دی چادر کھلے کے تلے ونے پئی ہے دوڑدا ہویا امام حسن دے حسین کو چاہ کے میں ہاں دے نال لیندے چا پشانی دے بوسا لیندے رخساراں دے بوسا لیندے انہیں چاہتی ہے تخت آ کے بھی لیندے سوداگر کو آدے سوداگرا کیڑی ماں دی وسدی رسدی حویلی برباد کر رہے ہیں کیڑی ماں دا پھلدا پھلدا باغ جانا ہے کیڑی ماں دا جگر تروڑ کے آئے بھلا دیکھ دسئی اے بال بھی ذبح کرن دے بھلا قابل ظالمہ جڑا کچھ میں دٹھے تے میری ٹھاسیاں کیا دٹھئی آکھن لگا جڑے ویلے تو بالا کو نہ اللہ کے آندا پیا میں تو دھوپ دن نہ پیا ٹردا ہمیں اے شہزادے ٹردے پن انہاں دے سر تے بادل چھاں کیتی ودیاں انہاں دے چہرے وچ نور دیاں لاٹاں پیاں نکل دیاں او جڑے بال زمین دے ٹرن آسمان دے بادل چھاں کرن معلوم تھی نے اے عام بال نہیں اے اعلی نسل دے ہیں اعلی خاندان دے ہیں مسلمانوں سنو بادشاہ کھن لگا ہم کھن لگا حکیموں باپا چلے ونجو کیوں فرمایا میں اپنی بچی کو انہاں بچیاں دو قربان کر سکدا لیکن انہاں شہزادہ کو اپنی دھی دو قربان نہیں کر سکدا امام حسن دے حسین پاک بول کے آکھن لگے بادشاہ حال دا سنا وجہ دا دسا سارا حال سنایا گیا بچی دی بیماری دسائی گئی امام حسن دے حسین پاک نے فرمایا او بادشاہ ساکو ذبح کرنا چاہنے یا دھی دی شفا چاہنے آکھن لگا شفا ملے نہ ملے میں ذبح نہیں کرنا چاہتا امام حسن دے حسین پاک نے فرمایا آو بادشاہ جی میں اسا کروں تے کو اوے کرنی پوسیاں کیا اور میں جی میں اسا وضو کروں تو اوے وضو کر جی میں اسا نماز پڑھوں تو اوے نماز پڑھ جی میں اسا سجدہ کروں تو اوے سجدہ کر سوداگر نے او میاں بادشاہ نے وعدہ کیتا اوے وضو کیتا سجدے نہ گیا جب بادشاہ سجدے نہ گیا حسن دے حسین پاک بول پہ اللہ ای جاتا گھنونا سادہ کم میں ہدایت دیونا ہونتے دا کم میں
آیا ہے مسلمانوں سنو جڑے ویلے شہزادہ نے سلام پھیریا امام حسن پاک نے فرمایا لالا حسین تو دعا مانگ انہاں کہنا لالا تو دعا مانگ امام حسن پاک نے دعا منگیے حسین پاک نے دعا دے آمین فرمائے ہن پھراواں دی دعا دا سن ابو شہزادہ اللہ تو جانے اساں تے نبی دے نواسے ہیں اللہ تیرے پاک نبی دا فرمان ہے مسافر دی اللہ دعا قبول فرمے دے اللہ سا مسافر بھی ہیں تے زہرا دے پتر بھی ہیں اللہ سا ماں دا دودھ پیون والے ہیں جری ماں دے سر دا وال دیر تھیا سورج حیات تن آیا اللہ سا شہزادے ہیں تیرا نبی سجدے دی حالت میں تے مہر نبوت دے سوار تھی ونجوا تو آپ اپنے نبی کو سر نہ چاون دے نہ ہاویں اللہ سدی اما زہرا دی جن چادر تطہیر دا واسطہ اللہ این بادشاہ دی بیٹے کو شفا عطا فرما صحت عطا فرما شہزادہ نے دعا منگی ہے فرمانے ون بادشاہ دیکھا شفا ملی ہے یا کہنا بادشاہ اندر گیا دے دے جڑی دھی دیکھ نہ سکدی ہے وہ دیکھدی بیٹھی آئی جڑی سن نہ سکدی ہے وہ سندی بیٹھی آئی جڑی بول نہ سکدی ہے وہ بولندی بیٹھی آئی ان دے ہاتھ پیر سر تو لا کے پیروں تک صحت یاب تھی گئی ہے بادشاہ جناب علی دھی کو پوچھتے او میری بچی تے کو دوائی کہنی کبھی حال سنا تے کو کیویں شفا مل گئی ہے او بچی دی دھان نکل گئی ہے ابا عجیب واقعہ جی فرمایا میں ستی پئی ہم میں کو نیندر آئی نیندر دے اندر میں خواب دکھے ایک بی بی آئی ہے جن دے سر تو لا کے پیروں دے ناخن تک پردہ ہی پردہ ہے پردے دی حالت دے اندر آنکھوں نے لعاب چاہتی ہے میرے اکھی دے لائیے میری زبان دے لائیے وہ بی بی دی لعاب لگ دی گئی ہے زبان درست تھی گئی ہے اکھاں میں بھی نہیں واپس آ گئی ہے بی بی نے میرے سر دے ہاتھ پھیرے میرے چہرے دے ہاتھ پھیرے چھاتی دے ہاتھ پھیرے پر میں نے ابا جنے ویلے وہ بی بی دے ہاتھ لگن بیمار ہاتھ جوڑ کے میرے وجود وچوں نکل گئے شفاواں بھی شفاواں آ گئے بادشاہ حیران تھیا کھڑے چشنا تھیا کھڑے رون بھی کھڑے تے دھیک لو حال بھی سوندا کھڑے آخر کار پوچھتے میری بچی پوچھا بھی آبی کو بی بی کون ہے جی ابا میں پوچھے میں انہیں ہاتھ بد کے کھموں بی بی واسطہ دنیا تے کو ہوں زیادہ جائے ذات میں تے کوئی مقام دے شان عطا فرمائے حال دا سنا تو کون ہے یہ جملہ سنو او بی بی نے جواب دیتا او میری بچی جندے علاج کیتے جوڑی پتران دی کسن کیتے آئیے میں ہوں حسن حسین دی اماں فاطمہ زہرا لوگوں بادشاہ دی دھان نکل گئی ہے واپس آئے آ کے قدم دے ڈھائے تے آدھے او بچے تعارف نہ کرواؤ آچا توڑا نا کیا ہے کہ میں پترے میں حضرت امام حسن حسین پاک نے فرمایا اسا علی پاک تے پترے خاتون جنت فاطمہ زہرا دا کھیر پیوان والے ہیں سدا نانا امام الانبیاء ہے یہ کچھ فرمانا جوان دی چیخ نکل گئی ہے قدم دے ڈھائے تے آدھے کلمہ پڑھاؤ چاہ جہنم دو بچاؤ چاہ جنت حقدار بناؤ چاہ او جڑا حکیم بیٹھا وہ آدھے بادشاہ مبارک بات ہوئی میں ایہو علاج تینا کرنا چاہنا ہمی میں تے کو دساواں اے کیڑے نبی دے نواسے ہیں اے او نبی دے نواسے ہیں جڑے نبی دے متعلق تے نبی عیسیٰ علیہ السلام نے او نبی دی آمدی خوشخبری سنائی کیڑی ہن صحابی رسول نے تلاوت کر کے سنائی بادشاہ دے سامنے کیا فرمایا قال عیسی ابن مریم یا بنی اسرائیل رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد
فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ مومن دی پنجویں علامت اللہ دے نام دے خرچ کریں دے او میاں جڑا اللہ دا ذکر سن کے رب کو ڈر پوے قرآن کو سن کے خوش تھی پوے اللہ دی رات دے بھروسہ کرے 5 وقت دی نماز پڑھے اللہ دے نام دے خرچ کرے اللہ فرمائے میرا یار یہ لوگ میرا سرٹیفکیٹ پہ دے نہیں کہی فرمایا هم المؤمنون حقا یہ لوگ المومن حق والے لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم وآخر دعوانا الحمد لله رب العالمين.